عبادت کرو صلوات پڑھو چا اپنے اپنے ٹورائے دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو چا بانیان دے فرش ازادی قبولیت واسطے مل کے صلوات پڑھو چا مالک کائنات پاک و بات شاد رکھے مالک کائنات بانیان بابے تیر شادہ فرش ازا بچھایا بنا ذاکران دا پڑھیا میں حقیر دی ڈیوٹی 1490 میل دی تھکی سین اپنی بارگاہ چ منظور تے مقبول فرماوے دعائیں دی قبولیت واسطے مل کے صلوات پڑھو چا بابا ڈامی دا ڈی ڈھلے بھین دے بخت ڈھل گئن بیلالے او پیشیے لے پھراک اٹھے دیگرے لے چادر لٹیے ڈی ڈھل پہ خیمے ٹھرین اللہ دے نا دے میں کو دسو مسلمانہ خیمے ٹھارے ہیں ماتمی دارو بزرگ فرمین دے انہیں لگی زہر ویلے ودی آپ بجے تھیا وچ سارا دے دوئے او سادات خیام تو باہر آگئی نہ واقف نہ کوئی سوئے ایک مسئلہ پوچھئے آن دی امڑی چم پتر بیمار داموئے بی بی آدھے ہے چاندنی رات ماتمی دارو زندگی جڑیں وڈا ڈکھاوے سجن یاد آنین جڑا خیمہ کو آگ لگی ہے میری سین نجاو دے پاسے منہ کیتا ہے بابے دنا حقل مار کے آدھے نہیں آگ بجھ دی تیری آدھیاں تو ساری کار بابا امداد دکھ ویڑ ونجنا جڑا دھیا کو آندھی ماں پیو دے بہو یادے راجرنیت روکے آدھیے میں تلیاں مال مال والی ایاں نہیں آنکھ کھولی بیمارے دیکھ دھئی علی